او میں کہنا چلیا اگر تو کمی حضور دے صحابہ تو ثابت کر پاک رسول اللہ دے سب تو پہلے صحابی تو لے دے آخری صحابی تک ہر صحابی تو حضور دا میلاد میں ثابت کر کے دکھانا. آج دے موضوع دا عنوان ہے میلاد مصطفیٰ خلفائے راشدین کی زبان سے ثابت. پہلے میلاد شریف دا ثبوت اللہ دے قرآن وچوں، پھر پاک رسول اللہ دے فرمان وچوں، پھر ابو بکر صدیق تو، اور سارے پچھلے بھی بولو سبحان اللہ، پھر سیدنا فاروق اعظم تو، پھر حضرت عثمان غنی تو، پھر مولا علی تو. اگر جناب دے گوڑے جناب دے ذہن نے اجازت دیتی تھی میں کہ ڈردا جاواں گا، جناب تھک گئے تھے میں تھے بس کر دیاں گا. ایک سارے بولو سبحان اللہ. اللہ تعالیٰ نے قرآن مقدس ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، کہ اے محبوب علیہ السلام آپ اعلان فرما دیو جدو تہاڈے اتے اللہ دا فضل اور اللہ دی رحمت ہووے ادو خوشی مناؤ. نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کائنات وچ ہون والے تمام فضلاں وچوں سب تو بڑا اللہ دا فضل نے. آقا کریم علیہ السلام کائنات وچ ہون والیاں رحمتاں وچوں سب تو بڑی اللہ دی رحمت نے. اللہ نے قرآن وچ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، کہ میرے محبوب 18,000 جہانہ واسطے رحمت بن کے آئے نے. بولو نظر سبحان اللہ. اللہ دے محبوب فضل بھی نے رحمت بھی نے. تے اللہ قرآن وچ فرماؤں ہے جدو فضل اور رحمت ہوئے ادو خوشی مناؤ. ایسے واسطے سی اللہ دے پاک محبوب دی آمد دے خوشی دے موقع دے اتے پاک محمد مصطفیٰ دے آپ دی ذات رو اللہ دا فضل من دیا اللہ دے قرآن دے عمل کر کے حضور دی آمد دی خوشی منانے آئے. اور جڑا قرآن نو مندا اچھا بولے سبحان اللہ. آج دے کچھ نا اہل ہنجار جڑے کہندے پاک رسول اللہ دا میلاد ثابت کر کے دکھاؤ، قرآن وچ نہیں لکھیا حدیث وچ نہیں لکھیا. او میں کہنا چلیا اگر تو کمی حضور دے صحابہ تو ثابت کر پاک رسول اللہ دے سب تو پہلے صحابی تو لے دے آخری صحابی تک ہر صحابی تو حضور دا میلاد میں ثابت کر کے دکھانا. اچھا بولو سبحان اللہ. اور کوئی قصہ نے پیا سنن دا حضور دی حدیث سنن دا. اچھا بولو سبحان اللہ. اے لوگ آج اس دور دے اندر انٹرنیٹ دا آسرا لے کے غلط بیان اپلوڈ کر دینے نیٹ تے چڑھان دینے کہ کوئی پاک رسول اللہ دا میلاد سانو ابو بکر تو ثابت کر کے دکھاوے، فاروق اعظم تو، عثمان غنی تو، مولا علی تو، کسی ایک صحابی تو ثابت کر کے دکھاوے اسا من لواں گے. میں کہو جلیا تو ایک صحابی دا کہنے میں پاک رسول اللہ تو لے دے ایس گھڑی تک ہر صدی دے اندر حضور دا میلاد ثابت کر کے دکھانا. اور کسی عام تو بھی نہیں مولا علی جیسے حضور دے غلامہ تو. ادھر ویکھو ایک کیمرے والا ہے تے جگ دا ذرا زوم کر کے نو دکھاوے. کتاب دا نام ہے النعمت الکبریٰ. کیا نام ہے؟ کتاب بڑی طویل ہے، یہ چند کر کے میں جناب واسطے کھڑا کے لے کے آیا، مل دی نہیں.
کتاب کا نام سنو، کتاب کا نام ہے النعمت الکبریٰ فی مولد سید ولد آدم، بولو سبحان اللہ۔ اس کتاب کا جناب صفحہ نمبر 5 امام ابن حجر حیثمی مکی شافی لکھ دینے، قال ابو بکر الصدیق رضی اللہ تعالیٰ عنہ من انفق درہما علی قراءۃ مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کان رفیقی فی الجنہ۔ حضرت سیدنا صدیق اکبر فرماندے نے جڑا پاک محمد کریم دے میلاد دے اندر 1 روپیہ خرچ کرے گا وہ جنت دے اندر میں ابو بکر صدیق دے نال ہوے گا۔ جڑا 1 روپیہ خرچ کرے گا وہ حضرت سیدنا صدیق اکبر دے نال ہوے گا۔ دوسری حدیث آپ فرماندے نے وقال عمر رضی اللہ تعالیٰ عنہ من عظم مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فقد احی الاسلام۔ حضرت سیدنا پاک فاروق اعظم عمر بن خطاب فرماندے نے جنہیں پاک نبی دا میلاد منایا ہے انہیں حضور دے دین اسلام نو زندہ کر چھڑیا۔ حضرت سیدنا عثمان دا فرمان قال عثمان رضی اللہ تعالیٰ عنہ من انفق درہما علی قراءۃ مولد النبی صلی اللہ علیہ وسلم فکأنما شہد غزوۃ بدر و حنین۔ آپ فرماندن حضرت سیدنا عثمان غنی ذوالنورین جنہاں دے نکاح دے اندر اللہ دے پاک محبوب نے اپنیاں 2 بیٹیاں دتیاں نے۔ حضرت سیدنا آدم علیہ السلام تو لے ایس گھڑی تک کوئی کائنات دے اندر ایسا بندہ نہیں آیا جس بندے دے نکاح دے اندر کسے نبی دیاں 2 بیٹیوں میں اے واحد حضرت عثمان غنی نے جنہاں نو رب کائنات نے اے شان اے عزت اے مقام عطا فرمایا ہے اور نبی نہیں کائنات وچ آن والے سارے نبیاں دے سردار دیاں 2 بیٹیاں انہاں دے نکاح دے سارے بولو سبحان اللہ۔ آپ فرماندے نے جس بندے نے 1 روپیہ خرچ کیتا حضور دے میلاد دے اوپر اور اس روپیے دی وجہ تو حضور دا میلاد ہویا ہے انہوں اتنا ثواب ملے گا جی میں کوئی بندہ غزوہ بدر اور غزوہ حنین دے اندر شامل ہویا ہے۔ غزوہ بدر والے او صحابہ نے جس غزوے دے اندر اللہ رب العالمین جل جلالہ نے اپنے محبوب علیہ السلام دے صحابہ دی مدد واسطے آسمان تو فرشتے اتار دیتے نے اور اس غزوے دی شان اللہ نے قرآن میں بیان فرمائی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ غوثیہ، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ آج بڑے سارے لوگ مولا علی شیر خدا دی محبت دا دعویٰ رکھ دینے جس بندے نو مولا علی نال پیار ہے ذرا بولے نا سبحان اللہ۔ ہاتھ چوک کے تسی بھی کہہ چھڑو نا سبحان اللہ۔ مولا علی جینا بارے حضور فرماندے نے آنا مدینۃ العلم والی جن بابوا میں علم دا شہر ہاں تے علی اس شہر دا دروازہ ہے۔ او علی کی فرماندے نے توجہ کریا جائے مولا علی فرماندے آپ فرماندے من عظم مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم وکانا سببا لقراءتہ لا یخرج من الدنیا الا بالایمان وَيَدْخُلُ الْجَنَّةَ بِغَيْرِ حساب۔ مولا علی فرماندے جس بندے نے سونے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے میلاد دا اہتمام انتظام کیتا ہے اور سونے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا میلاد
انہیں میلاد کروایا ہے، توجہ حضور دا میلاد کروایا ہے۔ مولا علی فرماندے لا یخرج من الدنیا الا بالایمان، جدو دنیا میں جاوے گا بے ایمان ہو کے نہیں مرے گا، اللہ انہوں ایمان دے نال دنیا میں لے جاوے گا۔ اور کی ہوئے گا وَيَدْخُلُ الْجَنَّةَ بِغَيْرِ حِسَابٍ، اور جنت دے اندر بغیر حساب و کتاب دے داخل ہوئے گا۔ اور میں پوچھدا جس میلاد دے متعلق مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ فرماویں جڑا میلاد کرے یا کراوے او بغیر حساب و کتاب دے جنت وچ داخل ہوئے گا، اور ایمان دے نال اس دنیا تو جاوے گا۔ اندازہ کریا جے او میلاد حرام ہون، او بولو تو صحیح نا، او میلاد حرام ہوئے گا، نجائز تے بدعت ہوئے گا۔ اس جلے نو کہا جلیا تیرا پینڈا پیا نہیں کسی نال، تینوں علم دی ہوا نہیں لگی، اگر تو پاک رسول اللہ دے دین دیا حدیثاں پڑھیاں ہوں دیاں تینوں پتہ ہوندہ کہ حضور دا میلاد تے ابو بکر صدیق نے منایا ہے، سیدنا فاروق اعظم نے منایا ہے، حضرت عثمان غنی نے منایا ہے، مولا علی نے منایا ہے۔ توجہ ہے آگے چلا تو تھوڑی توجہ ہوئے تو میں چلنا آگے۔ مولا علی دے ایک مرید نے جنہ دا نام ہے حضرت حسن بصری، کیا نام ہے؟ او حسن بصری نے جنہ نبی پاک علیہ السلام دی زوجہ دا کھیر پیتا ہے، او بولو سبحان اللہ۔ او فرماندن وَدِدْتُ لَوْ كَانَ لِي مِثْلُ جَبَلِ أُحُدٍ ذَهَبًا فَأَنْفَقْتُهُ عَلَى قِرَاءَةِ مَوْلِدِ النَّبِيِّ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت امام حسن بصری مولا علی دے مرید آپ فرماندن اگر میرے کولو احد پہاڑ دے برابر سونا ہوئے تو میں اے پسند کرنا کہ وہ سارا سونا حضور دے میلاد دے اتے خرچ کر دے وہاں۔ حضرت پاک جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندن من حضر مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم وعظم قدرہ فقد فاز بالایمان۔ فرماندن حضرت جنید بغدادی فرماندن جڑا حضور دے میلاد دے اندر آیا ہے اور اس نے حضور دے میلاد دی قدر کیتی ہے، عزت رکھی ہے، فرماندن فقد فاز بالایمان، وہ ایمان دے اندر کامیاب ہو گیا ہے۔ توجہ، لیکن اگر کسی نے میلاد کرانا ہے، دل وچ حسرت ایسا حضور دا میلاد کرائیے، پیسے کو نہیں، تڑپ بھی ہے، شوق بھی ہے، جستجو بھی ہے، لیکن پیسہ کو نہیں، تو یہ پریشان نہ ہوئے کہ میرے کو تھوڑی چیز ہوئے گی تو میں میلاد کراواں گا تو پتہ نہیں میرا میلاد قبول ہوئے گا کہ نہیں ہوئے گا۔ اگر انسان نمک تے بھی حضور دا میلاد پڑھا دے وے اللہ دے محبوب انہوں بھی قبول فرما لیندے نے۔ ادھر سنو، توجہ ہے، سناواں حدیث پاک۔ امام فخر الدین رازی فرماندن ما من شخص قرأ مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم على ملح او بر او شيء آخر من المأكولات الا ظهرت فيه البركة وفي كل شيء وصل اليه من ذلك المأكول فانه يضطرب ولا يستقر حتى يغفر الله لآكله وَإِن قُرِيَ مَوْلِدُ النَّبِيِّ صلی اللہ علیہ وآلہ وسلم عَلَى مَائِن فَمَنْ شَرِبَ مِنْ ذَلِكَ الْمَاءِ دَخَلَ قَلْبُهُ أَلْفُ نُورٍ وَرَحْمَةٍ۔ سمجھ نہیں آئی تو بولو سبحان اللہ، سمجھ نہ بھی آوے سبحان اللہ کی ترجمہ میں تو نہ پہ سمجھا لوں گا، میں جو بیٹھا سمجھ نہیں ہے او تو بولو نا سبحان اللہ۔
ترجمہ میں کرنا، امام فخر الدین رازی اب فرماندے ما من شخص قرأ مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم علی ملح او بر او شیء آخر، اگر کوئی بندہ حضور دا میلاد نمک تے پڑھا دے وے، کیڑی شے تے؟ نمک تے، او بر او شیء آخر، کھجور تے پڑھا دے وے، یا کوئی ایسی چیز ہے چھوٹی موٹی جڑی زیادہ پیسے والی نہیں ہے، فرماندے جڑا ایسی چیزاں دے حضور دا میلاد پڑھاوے من الماکولات جڑیاں کھان والیاں نے، الا ظہرت فیہ البرکہ وفی کل شیء، او دے وچ حضور دے میلاد دی برکت ظاہر ہوے گی۔ اگے سنو، اگے فرماندے وصل الیہ من ذلک المعقول فانہ یضطرب ولا یستقر حتی یغفر اللہ لآکلہ، اس میلاد والی چیز جدے تے میلاد حضور دا پڑھیا گیا ہے، جدو اس چیز نو کوئی بندہ کھاوے گا اللہ اس میلاد دے لنگر کھان والے دی بخشش تے مغفرت فرما دے گا۔ او بولو زبان اللہ۔ جیڑا میلاد دا لنگر کھاوے حضور فرماندن اللہ او دی بخشش فرماوے گا، تے جیڑا حضور دا میلاد کراوے اللہ رب العالمین انہوں کی شان دے گا۔ او بولو سبحان اللہ۔ اگے فرماندن وَإِن قُرِئَ مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم علی ما، اگر کسی نے حضور دا میلاد محض پانی تے پڑھا دیتا ہے، طاقت نہیں، پیسے نہیں، جداد نہیں، غریب ہے، مسکین ہے، کوئی دولت نہیں، صرف کول گلاس پانی ہے، اس پانی دے اتے حضور دا میلاد کرایا ہے، تے کہ فرماندن فمن شارب من ذالک الماء داخل قلبہ الف نور و رحمہ، جڑا اس پانی وچوں ایک گھٹ پیوے گا اللہ او دے دل وچ 1000 نور اور رحمت داخل فرما دے گا۔ اونچا بولو سبحان اللہ۔ اگے چلو، اگے فرماندن وخرج منہ الف غل وعلت ولا يموت ذلك القلب حتى تموت القلب، فرماندن جدو او میلاد والا پانی پیوے گا اس دی برکت دے نال 1000 نور اور رحمت دل وچ داخل ہوے گی، اور اس پانی دی برکت دے نال 1000 انج کہہ لو غلاظت، زلالت، رذالت، گناہ دی نحوست او دے دل وچ نکل جاوے گی۔ اللہ او بولو سبحان اللہ۔ کنیاں برکتاں نے حضور دے میلاد دیاں، اے جینون حدیث احادیث رسول نے، اللہ دے ولیاں دے فرمان نے۔ اگے سنو، اگے فرماندے ومن قرأ مولد النبی صلی اللہ علیہ وسلم علی دراہیم مسکوکۃ فضہ کانت او ذہب، جنہیں پیسیاں دے سونے چاندی دے سکے دے اتے حضور دا میلاد پڑھایا ہے، کہ دے اتے پیسیاں دے اتے حضور دا میلاد پڑھایا ہے، تے کی ہویا ہے وخالط تلک الدراہم بغیرہا، تے میلاد تو بعد اونا پیسہ نو چک کے تے اس تو علاوہ باقی پیسہ دے وچ رلا ملا چھڑیا، کی کر دیتا ہے؟ رلا دیتا ہے۔ وقعت فیہ البرکت، اس میلاد والے سکیاں دی برکت نال گھر وچ پے ہوئے سارے پیسوں وچ برکت آ جاوے گی۔ سبحان اللہ۔ اگے کی فرماندن ولا یفتقر صاحبها ولا تفرغ یدہ ببرکۃ النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، فرماندن جدوں تک او میلاد والے پیسے او دے کول رہن گے ادو تک ادو پیسوں وچوں برکت بھی نہیں مکے گی اور پاک رسول اللہ دے ہتھوں والی رحمت بھی نہیں مکے گی۔ اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک
لبیک یا رسول اللہ لبیک. توجہ ہے. بس ایک حدیث پاک اور سنانا میں سارے کہہ چھڑو سبحان اللہ. اے تسی بتیاں دے لائٹاں لائیاں نے تے اے چار بندے کٹھے ہوئے بیٹھے ہو, اے دے متعلق ایک حدیث سنانا. سارے بولو سبحان اللہ. فرماندے حضرت سری سقطی دے مرشد, شاید تسی نہیں جان دے, انہوں دا نام کیا ہے؟ حضرت معروف کرخی. حضرت معروف کرخی رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرماندے من حیاء طعاما لأجل قراءت مولد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم, جس بندے نے حضور دے میلاد پڑھان واسطے کھانے دا اہتمام کیتا ہے. کس چیز دا؟ کھانے دا اہتمام کیتا ہے. وجمع اخوانا, اور اپنے چار براوانوں نے اکٹھا کیتا ہے. چار براوانوں اکٹھا کیتا ہے میلاد واسطے. وَأَوْقَدَ سِرَاجًا, اور بتیاں لائیاں نے. بولو نا سبحان اللہ. تو انہوں پتہ نہیں اہل سنت بولن تے آ جانے تے بتیاں بھی حدیثوں میں جکڑ دینے. اے چار بندن دا آنا بھی حدیثوں میں چھے, اے لنگر پکانا بھی حدیثوں میں چھے. پاک رسول اللہ علیہ السلام دے میلاد دے اتے اہل سنت دے افراد جو جو کچھ کر دینے سب حدیثاں دے اندر موجود ہے. لیکن انہوں اگر کوئی چیلنج کر دے وے کہ اگر سانو اے گلہ حدیث وچوں دکھاؤ اے کتھے لکھیاں نے, تو پھر سنیاں نو بھی پریشان نہیں ہونا چاہیے کہ کسی کتاب دے اندر نہیں لکھیاں. وہ بولیا سنن نسائی دے اندر حدیث پاک کے اللہ دے محبوب مسجد نبوی دے اندر آئے تے چند حضور دے صحابہ مسجد نبوی وچ بیٹھ کے حضور دے میلاد دے تذکرے بیٹھے کر دے سن. حضور دے میلادیاں گلاں پہ کر دے نے. پاک رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے پوچھیا وہ کی پہ کر دے ہو؟ عرض کر دے نے یا رسول اللہ آپ دے میلادیاں گلاں کر دے بیٹھے ہیں. حضور نے فرمایا میں نے قسم چک کے دسو. عرض کر دے نے یا رسول اللہ اللہ دی قسم ہے اسا ایتھے بیٹھ کے آپ دے میلادیاں گلاں پہ کر دے ہیں. حضور نے فرمایا میں قسم شک واسطے نہیں چوائی, میں قسم اس واسطے چوائیے تسا مسجد نبوی دے اندر بیٹھ کے میں محمد دے میلاد دے تذکرے پہ کر دے ہو. اللہ فرشتوں دے اندر تو آڈے اتے فخر پہ فرماندہ ہے. او بولو سبحان اللہ. او دوڑے سلوڑے علی قوم اچھا بولو سبحان اللہ. انہوں نے کی سمجھ آنی سنن نسائی دی. اور اندازہ کرو جیڑی قوم میلاد نبی دے اندر آوے بیٹھے زمین تے ہون اللہ اونا دے تذکرے عرش معلا تے بیان کر رہے ہو. بیٹھے زمین تے ہون اللہ فرشتہ نو بھیجے کہ فرشتے ہو جاؤ کائنات دے اندر ذرا چکر لاؤ. اگر کائنات دے کسی حصے دے اندر میرے پاک محبوب دا میلاد ہو رہا ہوئے تے جیڑا جیڑا میرے محبوب دے میلاد وچ آیا ہوئے او دا نام لکھ کے میں رب دی بارگاہ پیش کرو. تے جدو فرشتے واپس جاندے نے تے اللہ تعالیٰ پوچھ دے اے فرشتو ذرا دسو دے صحیح نا میرے بندے کی کر رہے سن. تے کئیاں دا نام آنا یا اللہ او فلمیں دے بیٹھے سن, او شادی دوتے خسرے نچا رہے سن. کئیاں دا نام آنا یا اللہ او ڈرامے ویکھ رہے سن.
تے کئیاں دا نام آنا یا اللہ مسجد وچ بیٹھ کے تیرے محبوب دا میلاد سندے بیٹھے ہیں تے اس وقت حدیث دے لفظ نے پاک رسول اللہ علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین جل جلالہ فرماندہ ہے بیٹھے زمین تے ہیں کلہ میرے محبوب دیاں پہ کر دینے اے فرشتے گواہ ہو جاؤ میں رب نے انہوں نے بخش چھڑے آئے بولو نا ذرا سبحان اللہ میں حدیث پڑھی پر ترجمہ نہیں کیتا بتیاں لائیاں وَلَبِسَ جَدِيدًا اگے تو رواج ہوندہ ہی نا کوئی میلاد کرواندہ ہے تے وہ میلاد وچ نویں کپڑے پا کے آندہ ہے ہون تے جناب پسینہ لتھیا ہوگا کپڑے میلے ہوئے لوگ اسے حالت وچ آ جاندے نے فرماندے نے بتیاں لاویں تے میلاد شریف وچ سونے کپڑے پا کے آویں وَتَعَطْفَرَ تَعْظِيمًا حضور دے میلاد دی عزت واسطے خوشبو لا کے آویں تے کی ہوئے گا حشرہ اللہ یوم القیامت مع الفرقۃ الاولی من النبیین اللہ قیامت والے دن اونا بندہ نو نبیاں دے نال اٹھاوے گا او سارے بولو سبحان اللہ اللہ نبیاں نال اٹھاوے گا وَكَانَ فِي أَعْلَىٰ عِلِّيِّينَ اور جنت دے اعلیٰ درجے دے اندر اللہ رب العالمین جل جلالہ انہوں نے رکھے گا سمجھ آئی کو نہیں آئی اے میلاد شریف کے متعلق میں چند جناب نو معروضات دے کے جا رہے ہیں